السلام علیکم جی، مینوں کہندے نیں عکاشہ گل اشرف تے میں اس وقت اک بہت ہی خوبصورت مزاج، خوبصورت اخلاق تے بہت ہی باکمال آواز دی مالک شخص دے نال موجود آں۔ تے یقین کرو، ایس بندے دی ایسی آواز اے، لوکاں دی آواز نا تہاڈے کناں تک پہنچدی اے، ایس بندے دی آواز نا تہاڈی روح نوں وی چیر کے رکھ دیندی اے، پتہ نئیں کتھے کتھے چلی جاندی اے تے تسی حیران ہو جاندے او۔ مطلب کمال دی آواز اے۔ بہت سوہنا صوفی کلام پڑھدے نیں تے جتھے دیکھو کوئی خوشی دا موقع اے، کسے نوں روانا اے، ایہناں دی آواز چ ایسا اثر اے، ہسا وی دیندے تے روا وی دیندے۔ جدوں رواندے نیں تے ایسا رواندے نیں کہ انسان اللہ دے نال کنیکٹ کر جاندا اے۔ تہاڈی ڈھیرو ڈھیر تالیاں چ میرے نال موجود نیں بلال حیدر صاحب۔ اچھا بلال، اوہ میں سنیا سی، ستا اٹھ کے کوئی نئیں خوش ہوندا۔ ہائے ہائے ہائے۔ اوہ سنا دیو۔ کہ ستا اٹھ کے کوئی نئیں خوش ہوندا، بڑے ستے جگا کے ویکھیا اے۔ واہ۔ کتے جیہا نئیں وفادار ڈٹھا، ٹکر سکا وی پا کے ویکھیا اے۔ واہ۔ گھر مالک دا ہرگز نئیں چھڈدا، واہ۔ بڑی وار ترا کے ویکھیا اے۔ آہا۔ طوطا جدوں وی چھڈیے اڈ جاندا، آہا۔ تے کئیاں چوریاں پا کے ویکھیا اے۔ بے شک، بے شک۔ ڈنگ مارنوں کدے نئیں سپ رہندا، او کئیاں ددھ پیا کے ویکھیا اے۔ آہا۔ تے بنا مطلبوں کوئی نئیں یار بندا۔ واہ۔ او بڑے یار بنا کے ویکھیا اے۔ آہا۔ واہ واہ کر کے سارے ٹر جاندے، بڑے شعر سنا کے ویکھیا اے۔ پر مزہ نئیں اللہ والی تار جیہا، بڑے واجے وجا کے ویکھیا اے۔ آہا۔ گھر رب دا مومن دا قلب ہوندا، جھاتی جنے وی پا کے ویکھیا اے۔ او جگ چھڈنا اوڑک قصور مندا، بڑی عمر ہنڈا کے ویکھیا اے۔ کمال، کمال۔ اچھا، میرے ذہن چ اک چیز آئی، جداں تسی ہنے کہیا نا کہ شعر سن کے واہ واہ کر کے اٹھ جاندے۔ ایہہ تاں میرے ذہن چ آ گیا کہ ساری زندگی انسان لوکاں نوں سرو کردا ٹر جاندا اے۔ ہاں جی۔ جدوں زندگی چ جدوں زندہ ہوندا اے، کوئی قدر نئیں کردا۔ جی، جی۔ جدوں مر جاندا اے تے اوہدی قبر تے پھل پان پہنچ جاندا۔ ہائے ہائے ہائے۔ جیوندیاں قدر نئیں کردے۔ ہاں۔ تے جس ویلے اوہ اس دنیا توں جاندا تے نس نس کے اوہدے جنازے نوں کندھا دیندے نیں، ہاں۔ اوس ویلے اوہدی کی پکار اے؟ ہاں۔ اوہ کی کہندا اے کہ سیک سیک کے جنہاں نوں مر گیا میں، آہا۔ اج سدھراں وارن تے آ گئے نیں۔ او لیراں پاٹیاں ویکھ کے ہسدے سن، ہاں۔ اج کفن سنوارن تے آ گئے نیں۔ بے شک۔ پھڑی بانہہ وچ مصیبتاں دے، ہاں۔ قبر وچ اتارن تے آ گئے نیں۔ واہ۔ او جنہاں پھلاں نوں سیک سردار مویا، قبر اتے کھلارن تے آ گئے نیں۔ ہائے، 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 ہائے۔ اچھا، تے ایہہ اک قسم دا دھوکا ای ہویا نا۔ جیوندے نوں اسی پچھیا نئیں، مر گیا تے پچھن لگ گئے۔ تے جدوں اپنے دھوکا دیندے، اودوں کنج دا محسوس ہوندا اے؟ ہائے ہائے ہائے۔ اودوں کہ قریبی سمجھ کے جنہاں دے قریب ہویا، ہائے۔ او جڑاں میریاں او کھیڈدے رہے۔ وفاداری والی، رسی پیار والی، میں وٹدا رہیا ادھیڑ دے رے۔ تے جاندی وار نہ داغ پریت لگے، ہائے ہائے۔ میں دھوندا رہیا او لویڑ دے رے۔ ٹنڈاں سکھنیاں ویکھ قصور مندا، آہا۔ ایویں کھوہ خیالاں دے گھیڑدے رہے۔ واہ۔ میں کہنی آں کہ زندگی اک وار ملی اے۔ ہاں جی۔ تے دوسرا چانس تے ہے نہیں۔ ہاں جی۔ ایہدا مطلب دھوکا تے نہیں دینا چاہیدا، کیونکہ دوبارہ اسیں واپس نہیں آنا۔ تے دھوکا دے کے تسیں معافی وی نہیں منگ سکدے۔ بالکل ہاں جی۔ جے تے نال ہو نا، پورے دل نال نال رہنا چاہیدا۔ او جیم جس درخت دا پھل کھائیے، ہاں۔ او سک جاوے اوہنوں وڈھیے نہ۔ بے شک۔ ہاں۔ جنہوں یار کہیے اوہدے نال رہیے۔ آہا۔ تے جگ دے طعنے پچھاں ہٹیے نہ۔ ہاں۔ جدوں پنڈ پریم دی چا لئیے، لگے بھار بھاویں اوہنوں سٹیے نہ۔ محمد بوٹیا ملے جے یار سولی، آہا۔ جھوٹا جھوٹ لئیے پچھاں ہٹیے نہ۔ بے شک۔ ویورز، مینوں اوکاشہ گل اشرف کہندے تے ایہناں نوں بلال حیدر کہندے نیں تے دونوں اج تہاڈے سامنے بیٹھے نیں۔ اسیں اج پوڈکاسٹ کیتا، بہت ہی مزہ آیا۔ میرا اپنا پوڈکاسٹ، پنجابی پوڈکاسٹ ود اوکاشہ گل اشرف، جیہڑا کہ میرے اپنے سوشل میڈیا اکاؤنٹس تے، YouTube channel, face بک، انسٹاگرام، ٹک ٹاک تے تہانوں نظر آئے گا۔ سو بہت جلد آن ایئر ہو جائے گا۔ تے دوسری چیز ہے کہ بلال ماشاءاللہ بہت اچھا کم کر رہے نیں، پنجابی نوں زندہ رکھیا ہویا ہے، ایڈے سوہنے تے سریلے کلام پڑھدے نیں۔ تے جیہڑے ایہناں نوں دیکھ کے اونج ای ٹر جاندے نیں نا، اوہ ٹرن نہ، اوہ پہلے سبسکرائب کرن، اس توں بعد موو آن کرن، تاکہ تہانوں آن والے تمام ویڈیوز دے نوٹیفکیشنز ملدے رہن۔ بلال، کنج دا لگیا میرے شو چ آ کے؟ بہت اچھا۔ Thank you so much, thank you. ایہناں دا جیہڑا پوڈکاسٹ ہے، اوہ اوکاشہ گل اشرف پنجابی پوڈکاسٹ۔ ہاں۔ ایہہ تساں لکھنا ہے تے میری ویڈیو سامنے آ جانی ہے۔ یس، انشاءاللہ۔